امریکہ ایران جوہری مذاکرات دا تیجا دور توں جنیوا وچ شروع ہووے گا۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے میڈیا نال گل بات وچ آکھیا، ایران بین البراعظمہ بیلسٹک میزائل حاصل کرن دی کوشش کر رہیا اے۔ ایران کافی عرصے توں امریکہ لئی وڈا خطرہ اے۔ صدر ٹرمپ چاہندے نیں مذاکرات نال مسئلہ حل ہووے گا۔ ادھر ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی جنیوا اپڑ گئے۔ او آئی سی وزرائے خارجہ دا غیر معمولی اجلاس اج جدہ وچ ہووے گا۔ نائب وزیراعظم اسحاق ڈار پاکستان دی نمائندگی کرن گے۔ مغربی کنارے وچ اسرائیل دے غیر قانونی اقدامات دا جائزہ لتا جاوے گا۔ اجلاس وچ مشترکہ حکمت عملی تیار کیتی جائے گی۔ بانی پی ٹی I تے بشریٰ بی بی the توشہ خانہ 2 کیس which سزا دے خلاف اپیلاں اتے اعتراضات دور۔ اسلام آباد ہائی کورٹ دی اپیلاں نوں نمبر لا کے مقرر کرن دی ہدایت۔ بانی تے بشریٰ بی بی the دو متفرق درخواستاں وی منظور۔ بانی تے بشریٰ بی بی the اپیلاں اتے اعتراضات دور کرن دا ویلا ودھاون دی متفرق درخواست منظور۔ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس خادم حسین سومرو نے درخواستاں اتے سماعت کیتی۔ وزیر داخلہ محسن نقوی دی اٹلی، سپین دے وزیر داخلہ نال ملاقات۔ یونان دے وزیر مائیگریشن وی محسن نقوی نال ملے۔ غیر قانونی امیگریشن روکن لئی پاکستان دی کوششاں نوں سراہیا۔ غیر قانونی امیگریشن وچ 47% کمی تے خراج تحسین۔ چار وزراء دا مشترکہ مفادات دے شعبیاں وچ اشتراک ودھاون دا فیصلہ۔ غیر قانونی امیگریشن تے منشیات دے خلاف مشترکہ پالیسی فریم ورک اتے اتفاق۔ جہاز دی آڑ وچ وزیراعلیٰ پنجاب دے خلاف گھٹیا مہم چلائی جا رہی ہے۔ کی باقی دے وزرائے اعلیٰ رکشہ استعمال کردے نیں؟ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری دا کہنا ہے، ایہہ مہم فتنہ پارٹی دی سوشل میڈیا بریگیڈ چلا رہی ہے۔